جیڑی ہے فرمایا انہاں دے لئی میں باغات تیار کیتے نے جنہاں دے تھلے فرمایا نہراں بہندیاں نے فرمایا باغات دے اندر جان گے یعنی جنت دے اندر جان گے ذالک الفوز العظیم یہی کامیابی ہے یعنی صحابہ دی جماعت جنتی جماعت ہے اور صحابہ دی جماعت یہی کامیاب جماعت ہے۔ کلام مجید دی آیت کریمہ تو پتہ چلیا صحابی رسول ایک نہیں سارے صحابہ اللہ فرما رہا ہے جنتی ہے اور اللہ فرما رہا ہے میں محبوب دے سارے صحابہ نو کامیابی عطا کر دیتی ہے۔ محبوب دے سارے صحابہ کامیاب ہو گئے نے اور صحابی کون ہوندا ہے؟ صحابی وہ شخص ہوندا ہے جنہیں ایمان دی حالت دے اندر ایمان دیاں نگاہاں دے نال حضور دا دیدار کیتا اور حضور دا دیدار کر کے اس ایمان دے نال دا خاتمہ ہو گیا، چاہے انہیں کوئی نماز پڑھی روزہ رکھیا کچھ بھی نہیں کیتا، صرف ایمان دیاں نگاہاں نال حضور دا دیدار کیتا، حضور دے دیدار تو بعد اس دا انتقال ہو گیا۔ زمانے دے غوث کتب ابدال پورا جہان اس صحابی دا مقابلہ نہیں کر سکتے جنہیں ایک دفعہ حضور دا دیدار کر لیا ایمان دی نگاہاں نال۔ پورا جہان ایک سائڈ تے ہوئے او کلا بندہ ایک سائڈ تے ہوئے، پورا جہان چاہے غوث ہون کتب ہون ابدال ہون غوث اعظم ہی کیوں نہ ہون لیکن صحابی رسول دا کوئی مقابلہ نہیں کر سکتا۔ کیوں؟ انہوں نے صحبت مصطفیٰ کریم علیہ الصلوۃ والسلام دی پا لئی، دیدار حضور علیہ الصلوۃ والسلام دا کر لیا، اس وجہ تو کوئی بندہ بھی صحابی دے مرتبے نو نہیں پہنچ سکتا۔ اور پھر صحابہ دے بارے حضور کی فرمایا حدیثاں یاد کر کے لے جانا، حضور فرماندے نے بعد دے وچ آن والا کوئی بندہ احد پہاڑ جنہ سونا اللہ دے راہ تے خرچ کرے لیکن میرے صحابہ وچوں کوئی صحابی ایک مد جو ایک مٹھی جو دی اللہ دے راہ تے خرچ کرے پھر بھی میرے صحابہ دے مقابلے تے نہیں آ سکتا جن نے احد پہاڑ جنہ سونا خرچ کیتا ہے۔ فرمایا اینا سونا بھی خرچ کر دے لیکن میرا صحابی ایک مٹھی جو اللہ دے راستے تے خرچ کر دے پھر بھی فرمایا مقام مرتبہ عزت وقار میرے صحابی دی زیادہ ہے۔ اور ایک حدیث مبارکہ دا مفہوم حضرت عمر رضی اللہ تعالی عنہ روایت کر دینے حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ میرے صحابہ دی عزت کرو تعظیم کرو۔ کیوں؟ فرمایا تواڈے وچوں بہترین لوگ جڑے نے میرے صحابہ نے، فرمایا میرے صحابہ دی تعظیم کرو میرے صحابہ دی عزت کرو، اے حضور علیہ الصلوۃ والسلام دے صحابہ۔ اور پھر یہ بھی غور کرنا ہے کہ حدیث مبارکہ دا مفہوم ہے حضور علیہ الصلوۃ والسلام ارشاد فرماندے نے، حضور علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا کہ صحابہ اور آل دی مثال دیتی، فرمایا میری آل دی مثال ایویں جویں کشتی ہوندی اور فرمایا صحابہ دی مثال ایویں جویں آسمان دے ستارے ہوندے۔ اور فرمایا حدیث مبارکہ دا مفہوم حضور فرماندے ایک بندہ بحری سفر کر رہا ہے کشتی دے اوتے سفر کر رہا ہے لیکن آسمان دے ستارے روشن نہیں، بندہ اووی منزل تے نہیں پہنچ سکتا، ایک بندہ روشنی دے اندر تے ہے انہیں منزل تے جانا ہے، درمیان دے اندر دریا ہے دریا پار کے کر کے جانا ہے لیکن فرمایا کشتی نہیں منزل تے اووی نہیں پہنچ سکتا۔ حدیث مبارکہ نے دس دیتا میری آل حضور فرمایا کشتی ہے، کشتی دے اندر سوار ہوو گے پھر تاریاں دی روشنی لو گے یعنی میری آل نو بھی منو گے صحابہ نو بھی منو گے تو پھر کامیاب ہو کے جنت اندر پہنچ جاؤ گے، پھر کامیاب ہو کے جنت اندر پہنچ جاؤ گے۔ حدیث مبارکہ حضور علیہ السلام ہر چیز کھول کے بیان فرما دیتی، فرمایا ایک دا دامن پکڑو گے نہیں منزل تک پہنچ سکتے۔ تو عزیزم غور کرو ایک بندہ کشتی دے اوتے سوار ہے رات اندھیری ہے ستارے روشنی نہیں دے رہے لیکن کس طرف کشتی لے کے جائے گا، لیکن ایک بندہ کشتی دے اوتے سوار ہے تارے بھی روشنی دے رہے نے وہ منزل مقصود تک پہنچ جائے گا۔ فرمایا میری آل جیڑی ہے کشتی دی مانند ہے اور صحابہ ستاریاں دی مانند ہے۔ اور ایک حدیث مبارکہ دے اندر واضح لفظ نے میرے محبوب نے فرمایا صحابی کن نجوم بأیہم اقتدیتم فاہتدیتم، فرمایا میرے صحابہ آسمان دے ستاریاں دی مانند نے، فرمایا انہاں وچوں جس دی بھی اقتدا کرو گے کامیاب ہو جاؤ گے، جس صحابی دی بھی اقتدا کرو گے، تخصیص نہیں حضور فرمائی، فرمایا جس صحابی دی بھی اقتدا کرو گے کامیاب ہو جاؤ گے۔ تو اج اسی یہی صحابہ جنہاں دے بارے حدیثاں بھی سماعت کیتیاں جنہاں دے بارے کلام مجید دی آیت بھی سماعت کیتی، انہاں صحابہ دی سب وچوں ایک صحابی رسول کاتب وحی حضرت امیر معاویہ دا ذکر خیر اسی کرنا ہے، اچھی آخدو سبحان اللہ۔ حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ جنہ دا 22 رجب نو عرص پاک ہے، حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ آپ دا نامی اسم گرامی معاویہ ہے۔
اور معاویہ نام دا مطلب ہے بہادر دلیر آدمی. اور اس تو یہ بھی غور کرنا، بعض لوگ کہندے نے معاویہ دا معنی درست نہیں. اس چیز دے اتنے غور کرو، جیڑا نام حضور دے صحابی دا نام آ گیا، انہاں حضور دے پیچھے پڑھیاں نمازاں، حضور انہاں نو دعاواں دتیاں تے معاویہ نام تو دتیاں. کیا حضور نہیں سی سمجھدے معاویہ نام درست نہیں؟ اور پھر شارح بخاری علامہ بدر الدین عینی علیہ الرحمہ نے لکھیا ہے، آپ فرماندے نے معاویہ نام دا ایک صحابی نہیں سی بلکہ 20 تو زیادہ صحابہ دے نام معاویہ سی. حضور دے پیچھے نمازاں پڑھتے رہے، حضور دی بارگاہ چ رہے، حضور دی صحبت چ رہے. باقاعدہ حدیثاں دے اندر الفاظ نے حضور منع کیتا کہ اے نام نہیں ہونا چاہیے، اے نام ہونا چاہیے. کئی صحابہ دے حضور نام بدلے بھی، لیکن حضرت امیر معاویہ دا نام نہیں بدلیا. حضور جانتے سن کہ معاویہ دا مطلب ہے بہادر، تے میرا معاویہ واقعی بہادر ہے، معاویہ واقعی بہادر ہے. اس لیے حضور علیہ الصلوۃ والسلام نے حضرت امیر معاویہ دا نام نہیں بدلیا. پھر آپ دی کنیت ابو عبد الرحمن، اور آپ دی ولادت بسعادت بعثت نبوی تو اعلان نبوت تو 5 سال پہلا حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دی ولادت ہوئی. اور حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ کیوں تربیت حضور دی بارگاہ چ سی. ایک دفعہ حضور دا مجمع لگ گئے، صحابہ بیٹھے نے، حضور علیہ الصلوۃ والسلام ابتدائے اسلام میں حضور دی بارگاہ چ لوگ آ رہے نے، اسلام قبول کر رہے نے، حضور دے معجزات دیکھ رہے نے. حضور علیہ الصلوۃ والسلام دی بارگاہ دے وچ یمنی بادشاہاں دی اولاد وچوں ایک آدمی جنہ دا نام ہے وائل بن حجر حضور دی بارگاہ چ آئے. جس وقت حضور علیہ الصلوۃ والسلام دی بارگاہ چ آئے تے حضور علیہ الصلوۃ والسلام دے صحابہ نے بڑی عزت دیتی. حضور دے صحابہ حضرت وائل بن حجر نو ملے اور آکھیا، اے وائل بن حجر تسی آئے اج جو حضور دی بارگاہ چ 3 دن پہلا حضور نے فرما دیتا سی صحابہ 3 دن بعد یمنی بادشاہاں دی اولاد دے وچوں وائل بن حجر میری بارگاہ چ آ جائے گا. تسی تے اج آئے ہو، 3 دن پہلا حضور نے فرما دیتا سی. یعنی حضور جان رہے سی ہون کنے میری بارگاہ چ آنا. حضور علیہ الصلوۃ والسلام دی بارگاہ چ آئے، حضور بڑی عزت دیتی، اپنے قریب بٹھایا. حضور علیہ الصلوۃ والسلام نے ایک صحابی قریشی نوجوان جنہ دا نام ہے حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ، حضور فرمایا، اے معاویہ انہاں نو نال لے جاؤ، انہاں دے مکان دا انتظام کرو، اے معاویہ انہاں دی تکریم بھی کرو. حضرت امیر معاویہ کہندے نے میں انہاں نو نال لے گیا. فرماندے میں جس وقت نال لے کے گیا وہ اونٹنی دے اوتے سوار سی، ابتدائے اسلام سی. فرماندے اونٹنی دے اوتے سوار سی، گرمی دا موسم سی، میرے ننگے پیر سی. فرماندے کافی سفر کیتا، مکان دور سی. میں عرض کیتی کہ اے وائل بن حجر میرے پیر ہن اینے جل چکے کہ اندر تک سیک پہنچ گیا ہے، کیوں نہ ہوئے کہ تسی مینوں اپنی جُتی عطا کر دیو. وائل بن حجر کہندے نے ابتدائے اسلام سی، میں آکھیا میں بادشاہاں دی اولاد تے تانوں جُتی دواں، میں نہیں جُتی دینی، میں گوارا ہی نہیں کرتا. حضرت امیر معاویہ کہندے نے میں پھر عرض کیتی کہ حضور چلو جُتی نہیں دینی، میرے پیر جل رہے نے، تسی اپنی سواری دے پیچھے مینوں سوار کر لو. وہ کہندے اے بھی نہیں ہو سکتا. لیکن حضرت امیر معاویہ حرف شکایت زبان تو نہیں لیاندا، کیوں؟ حضور دا آرڈر سی. فرماندے میں مکان تک لے کے گیا. ایک وہ وقت آیا حضرت امیر معاویہ خود کہڑا بادشاہاں دی اولاد نے سی، آپ بھی بادشاہ سن، قریشی سن، آپ بھی بادشاہاں دی اولاد سی، لیکن حضور دی بارگاہ جو تربیت ہوئی سی کہ معاویہ حلم دے اندر رہنا، بردباری دے اندر رہنا، برداشت کرنی. اور حضرت امیر معاویہ نے حضرت عبداللہ بن عباس کہندے نے میں حضرت امیر معاویہ جیسا بردبار برداشت کرنے والا کوئی بندہ اج تک نہیں دیکھیا جنہ حضرت امیر معاویہ نو برداشت کرنے والا دیکھا. کہندے میں منزل تک لے گیا، وقت وہ بھی آیا کہ حضرت امیر معاویہ نو اللہ کریم نے ملک شام دی سلطنت عطا فرمائی، بادشاہت عطا فرمائی. تے یہی وائل بن حجر آپ دی بارگاہ دے اندر آئے نے کسے کام دی وجہ تو کہ حضرت امیر معاویہ اٹھ کے استقبال کیتا، استقبال کر کے اپنے نال مسند تے بٹھایا تے او پرانا وقت نہیں یاد کرایا. آپ نے فرمایا کہ اے وائل بن حجر اے مسند بہتر ہے یا تیرے اونٹ دی پشت بہتر سی؟ انہیں آکھیا وائل بن حجر کہن لگے اے حضرت امیر معاویہ او ابتدائے اسلام سی، مینوں اس وقت اینا علم نہیں سی، کاش کہ مینوں علم ہوندا تے میں تانوں اپنی اونٹ دے پیچھے نہیں بلکہ اونٹ دے اگے سوار کردا، میں اونٹ دے اگے سوار کردا. اس وقت اینی تکریم حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ نے دیتی. اور حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دا بچپن بھی ایسا گزریا کہ زمانہ ہے بچپن دے اندر بھی آپ نے کدی بت پرستی نہیں کیتی، بچپن دے اندر بھی گناہاں تو حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ بچ کے رہندے سن.
اور حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ آپ دی والدہ ماجدہ ایک دن آپ نو لے کے باہر بیٹھیے، آپ کھیل رہے نے، ایک کاہن گزریا، کاہن نے جس وقت دیکھے حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ نو تے دیکھ کے کہن لگا اے بچہ او وے کہ جڑا ان قریب اپنی قوم دا سردار بن جائے گا، اپنی قوم دا سردار بن جائے گا۔ اور اس حدیث مبارکہ دے راوی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ کہ کائن نے آکھیا ان قریب، اور پھر او ویلا بھی آیا جس وقت حضرت امیر معاویہ بادشاہ بنے، امیر بن کے حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ، اور حضرت امیر معاویہ خود ہی مقام والے نہیں، آپ دے والدین، آپ دی والدہ، آپ دے والد گرامی حضرت ابو سفیان رضی اللہ تعالی عنہ فتح مکہ دے موقع تے جس وقت انہوں نے اسلام قبول کیتا، حضور علیہ الصلوۃ والسلام کنی کرم نوازی فرمائی انہاں دے نال۔ حضور علیہ السلام فرمایا اج جیڑا بندہ فتح مکہ دے دن، فرمایا جیڑا بندہ ابو سفیان دے گھر دے اندر داخل ہو جائے گا وہ بھی بندہ امن دے اندر آ جائے گا۔ حضور فرمایا جیڑا انہاں دے گھر دے اندر، اور پھر انہاں دا سلسلہ نسب کی یہ حضور علیہ الصلوۃ والسلام دے نال مل جاندا ہے حضرت عبد مناف تو جا کے۔ کس طرح؟ حضور دا نام حضرت محمد بن عبداللہ بن عبد المطلب بن ہاشم بن عبد مناف، اور ادھر حضرت امیر معاویہ دا شجرہ بھی پڑھو، حضرت امیر معاویہ بن ابو سفیان، صخر بن حرب بن امیہ بن عبد شمس بن عبد مناف، اور پھر آپ دی والدہ حضرت ہند، انہاں دا شجرہ بھی جا کے عبد مناف تے حضور دے نال مل جاندا ہے۔ پچھوں یہ سارا خاندان ایک ہی سی تے اج ایویں لوگ کی کہندے نے پتہ نہیں انج ہو گیا اونج ہو گیا، اے حضور دا خاندان ہے۔ حضرت عبد مناف تے جا کے انہاں دا سلسلہ حضور نال مل جاندا ہے۔ اے صحابی رسول حضرت امیر معاویہ حضور دے رشتہ دار بھی سن، اور جس وقت حضرت ابو سفیان رضی اللہ تعالی عنہ ایمان قبول کیتا، اسلام قبول کیتا، تو حضور دی بارگاہ چ عرض کر دینی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میری یہ تمنا ہے کہ حضور میری 3 گزارشاں تسی قبول فرماؤ۔ ایک حضور میری گزارش اے وے کہ میری بیٹی حضرت ام حبیبہ دے نال تسی نکاح فرما لو، اور دوسری میری گزارش اے وے کہ حضور مینو اے مسلمانہ دا امیر مقرر فرما دیو کہ جس طرح میں کافران دی طرفوں مسلمانہ دے خلاف لڑتا رہا، ہن میں مسلمان ہو گیا، ہن میں مسلمانہ دی طرفوں کافران دے خلاف جہاد کراں۔ اور تیسری حضور میری گزارش ہے میرا بیٹا معاویہ، انہوں نے کاتب وحی مقرر فرما لو۔ انہوں نے حضور دی بارگاہ چ 3 گزارشاں پیش کیتیاں، حضور علیہ الصلوۃ والسلام نے 3 ہی قبول فرما لیاں، حضور علیہ الصلوۃ والسلام نے 3 ہی قبول فرما لیاں۔ اور پھر اس کے اوتے غور کرنا، حضور علیہ الصلوۃ والسلام نے 3 ہی قبول فرما لیاں۔ حضرت ابو سفیان 8 ہجری دے اندر مسلمان ہوئے نے فتح موقع دے وقت، اور آپ دا نکاح حضرت ام حبیبہ دا نکاح 6 یا 7 ہجری دے اندر حضور علیہ الصلوۃ والسلام دے نال ہویا۔ پھر اتنے کوئی اعتراض کر سکتا ہے کہ انہوں نے بعد دے اندر کیوں حضور دی بارگاہ چ عرض کیتا؟ علماء نے لکھا ہے انہوں نے بعد دے اندر اس تو عرض کیتا کہ اس وقت آپ مسلمان نہیں سی، ہن آپ ہوئے مسلمان ہو کے آپ نے دوبارہ تجدید کر دیا حضور دی بارگاہ پھر عرض کیتا کہ حضور ام حبیبہ دے نال نکاح فرما لو۔ آپ دعاواں لینیاں چاہتے سن کہ میں حضور کولو دعاواں لے لواں، میں حضور دے کولو دعاواں لے لواں، اس واسطے حضور علیہ الصلوۃ والسلام دی بارگاہ انہوں نے عرض کیتا۔ اور پھر حضرت ابو سفیان بھی اسی طرح ہی کیتا۔ جس وقت حنین دی جنگ ہوئی ہے، حضرت امیر معاویہ بھی جنگ دے اندر شریک نے، حضرت ابو سفیان بھی جنگ دے اندر شریک نے، اور حضرت امیر معاویہ دے بھائی یزید بھی جنگ دے اندر شریک نے۔ اور یہ یاد رکھنا یہ حضرت یزید دے چاچے سی۔ یہ ہو جاندہ ہے کہ ایک بندہ بدبخت ہوئے دوسرا نیک بخت ہوئے، جس طرح حضرت نوح علیہ الصلوۃ والسلام اللہ دے نبی اور انہاں دا پتر وہ کافر ہو گیا، تو اس لیے ایک چیز نو بنیاد بنا کے اگلے نو غلط نہیں آکھیا جا سکتا۔ اور اس طرح زمانے دے اندر معاشرے دے اندر بھی ہو جاندہ ہے، بعض دفعہ اس طرح بھی ہو جاندہ ہے ایک بندہ امام مسجد ہوندہ ہے، خطیب ہوندہ ہے، نیک ہوندہ ہے، لیکن اولاد ان کو چنگی نہیں نکل دی۔ ایک قدرتی معاملات کیا نوح علیہ الصلوۃ والسلام نو مننا چھڑ دیاں گے؟ نہیں، اللہ دا قرآن کہہ رہے نوح علیہ الصلوۃ والسلام دا انکار کریں گے کافر ہو جاواں گے۔ اسی طرح ہو جاندہ ہے صحابی رسول سن حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ، لیکن اولاد یزید غلط نکل آئے تھے، دے اندر انہاں دا کوئی قصور نہیں۔ کلام مجید ہی آئے تھے جنہیں جو برا کیتا وہ دے کولو او دا حساب ہونا ہے، دوسرے دا حساب نہیں ہونا۔ حضرت امیر معاویہ صحابی رسول سن، حضور دے در دے بھی غلام سن، حضور دی آل دے در دے بھی غلام سن، اس لیے اللہ بھی ہونا تو راضی، اللہ دا رسول بھی راضی ہونا تو۔
اس ਲਈ ਇਹਨਾਂ ਦਾ ਬੇਟਾ ਦੇਖ ਕੇ ਇਹ ਨਾ ਆਖਿਆ ਜਾਵੇ ਕਿ ਉਹ ਵੀ ਗਲਤ ਸਨ। ਤੇ حضرت امیر معاویہ بھی جنگ دے اندر شریک سن، آپ دے بھائی حضرت یزید بھی جنگ دے اندر شریک سن، آپ دے والد گرامی حضرت ابو سفیان بھی جنگ دے اندر شریک سن۔ جس وقت فتح ہوئی، حنین فتح ہویا، حضور علیہ الصلوۃ والسلام نے تینوں نو، حضرت ابو سفیان نو، حضرت امیر معاویہ نو، آپ دے بھائی حضرت یزید بن ابی سفیان نو، یہ تینوں نو حضور علیہ الصلوۃ والسلام 100 اونٹ دیتا، 40 اوقیہ حضور سونا عطا کیتا۔ حضور انہاں نو 100 اونٹ عطا کر رہے ہیں، 40 اوقیہ سونا عطا کر رہے ہیں۔ اور پھر جس وقت اس حنین دی جنگ تو بعد طائف دی جنگ ہوئی، حضرت ابو سفیان اس کے اندر لشکر دے سردار نے، بطور سردار حضرت ابو سفیان جنگ کر رہے ہیں، اور جنگ دے دوران اینا اسلام دی خاطر لڑے کہ آپ دی ایک اکھ طائف دے میدان دے اندر اسلام دی خاطر لڑدیاں ضائع ہو گئی۔ اور پھر طائف دی جنگ تو بعد جنگ یرموک جس وقت ہوئی، اس جنگ دے اندر بھی حضرت ابو سفیان رضی اللہ تعالی عنہ نے شرکت کی تھی۔ جس وقت حضرت ابو سفیان رضی اللہ تعالی عنہ شرکت کی تھی ہے، اس جنگ دے اندر آپ دی دوسری اکھ بھی راہ اسلام دے اندر شہید ہو گئی۔ آپ نے دونوں اکھاں راہ اسلام دے اندر قربان کر دیتیاں۔ غور کرنا، حدیث مبارکہ دا مفہوم ہے کہ جس وقت بندہ جنگ دے اندر جاندا ہے، اس نو تلوار لگ دی ہے، شہید ہو جاندہ، وہ دے جسم دا ایک قطرہ جسم دے وچوں خون دا نکلا ہے، وہ زمین تے نہیں گردا کہ اللہ دی بخشش کر دیندہ ہے۔ تو جس بندے دا ایک قطرہ نہیں، دونوں اکھاں راہ اسلام دی خاطر اسلام دے ہوتے لڑدے ہوئے دونوں اکھاں شہید ہو جان، اس ابو سفیان دی شان دا کی عالم ہوئے گا۔ دونوں اکھاں اسلام دی خاطر قربان کر دیتیاں۔ اس طرح حضور علیہ الصلوۃ والسلام دے نال وفا کیتی۔ پھر حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دی والدہ حضرت ہند رضی اللہ تعالی عنہ، حضرت عائشہ صدیقہ فرمانیاں نے، آپ دی والدہ فرمانیاں نے کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، جس وقت اسی مسلمان نہیں ساں، اس وقت پوری دنیا دے وچوں سب تو برا گھرانہ مینوں لگدا سی تہاڈا لگدا سی، لیکن ہون اسی مسلمان ہو گئے ہاں، میرا دل میرا ایمان یہ کہندا ہے کہ کائنات اندر سب تو اچھا گھرانہ ہے تو حضور تہاڈا گھرانہ ہے۔ پھر حضور دی بارگاہ دے اندر آپ نے 2 پن کے بکریاں حضور دی بارگاہ دے اندر پیش کیتیاں۔ حضور دی بارگاہ حضرت ام سلمہ بھی موجود نے، حضرت میمونہ بھی موجود نے، اور حضرت عبد المطلب دی اولاد دے وچوں ہور عورتاں بھی حضور دے کریم موجود نے۔ خادمہ آپ دی بارگاہ دے اندر 2 پنیاں ہوئیاں بکریاں لے کے آئی تے عرض کیتا کہ حضور میری مالکہ حضرت ہند نے تہاڈی بارگاہ تحفہ پیش کیتا ہے۔ یا رسول اللہ، وہ یہ بھی عرض کر دیاں سن کہ حضور تہاڈی شایان شان تے نہیں، لیکن عید کی ساڈے حالات کچھ کمزور سن، بکریاں تھوڑیاں سن، اگر ساڈا بس چلدا تے اسی اس تو بھی زیادہ تہاڈی بارگاہ ہدیہ پیش کر دیں۔ حضور علیہ الصلوۃ والسلام جس وقت یہ سنیا، حضور علیہ الصلوۃ والسلام دعا دیتی۔ حضور فرمایا یا اللہ ہند دی بکریاں دے اندر برکت عطا فرما۔ آپ کہندیاں نے حضور نے دعا دیتی، حضور دی دعا دی اینی برکت ہوئی، اگلے سال اس تو ڈبل بکریاں ہو گئیاں۔ حضور اس گھرانے نو دعاواں دے رہے نے۔ حضور علیہ الصلوۃ والسلام انہاں دے نال محبت فرما رہے نے۔ فتح مکہ دے موقع تے حضور فرماندے ابو سفیان دا گھر امان دا گھر ہے۔ حضور اینیاں وفاواں کر رہے ہیں، بدبخت والے بھی جگڑ رہے ہیں، انج ہو گیا انج ہو گیا، اور جدوں حضور انہوں نے معاف کر دیتا، جدوں اسلام قبول کر لیا، پھر حضور انہاں تو راضی ہو گئے، اللہ انہاں تو راضی ہو گیا۔ کوئی کمینہ نہ بھی راضی ہوئے، او دے نہ راضی ہونا انہاں دی شان دے اندر فرق نہیں پیندا، انہاں دی شان انہاں دا مقام بلند ہی رہے گا۔ کہ حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ آپ دا خاندان، پھر حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ انہیں عاجزی دے پیکر سن۔ ایک دفعہ آپ نے حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ دی بارگاہ چ خط لکھیا، اے امی جان مینوں کچھ نصیحتاں ارشاد فرماؤ۔ ام المؤمنین حضرت عائشہ صدیقہ تمام مومنہ دی ماں ہے، ساڈی بھی ماں ہے۔ آپ دی بارگاہ چ خط لکھیا کہ امی جان مینوں کچھ نصیحتاں فرماؤ۔ آپ فرماندیاں نے کہ میں حضور دے کولوں سنیا، جڑا خط لکھیا جوابی خط، کہندیاں نے کہ میں حضور دے کولوں سنیا جڑا بندہ لوگاں نو راضی کردیاں ہویاں رب نو ناراض کر لے گا، اللہ اس بندے نو لوگاں دے ہتھے کر دے گا، لوگاں دا محتاج کر دے گا۔ اور فرمایا جڑا بندہ رب نو راضی کردے ہو لوگاں نو ناراض کر لے گا، اللہ انہوں لوگاں تو بے پرواہ کر کے اپنی بارگاہ چ قبول کر لے گا۔ اس حدیث مبارکہ تے غور کرو، اج کل کی ہے ہر بندہ دنیا راضی کر رہے ہے، ہر بندہ دنیا دی طرف ہے۔ حضور فرمایا جڑا دنیا نو راضی کرے گا اللہ نو ناراض کر دے گا، اللہ انہوں دنیا دا محتاج کر دے گا۔
انہوں دنیا داراں دے ہتھے کر دے گا۔ اس حدیث مبارکہ تے غور کی جائے تو اس کی بہت زیادہ تشریح ہے۔ اج کل بہت موقع تے اسی اللہ رسول نو ناراض کر لینے ہیں۔ شادی دا ہی موقع آ جاوے تے ہر بندہ اٹھ کے آکھے گا مولوی جی شادی والا گھر سجدا ہی کون دے نال ہے؟ یہ تو فوتگی والے گھر چپ چاپ ہوندی ہے، شادی والے گھر تے ایدا نہیں ہوندی، یہ تو سجدہ ہی اس طریقے دے نال ہے۔ تو شادی دے جس وقت اسی اللہ رسول نو ناراض کر دیتا، جس وقت اسی اللہ نو ناراض کر دیتا، پھر شادی دے اندر برکت کی ہوئے گی؟ پھر جمن والی اولاد کیڑا کوئی میر علی بن جائے گا یا بابا فرید بن جائے گا؟ پھر اسی اعتراض کرتے ہیں مولوی جی دعا کرو اولاد نہ فرمانی، اولاد تے آپ ہی نہ فرمان نکلنی۔ جس وقت شادی دے ہوتے تو اللہ دی نہ فرمانی کیتی، شادی دے ہوتے تو اللہ دی نہ منی۔ اور پھر اج دور ایسا ہے، اس دور دے اندر اللہ معاف کرے ساری امت نو اللہ دی بارگاہ چ توبہ کرنی چاہیے۔ اللہ معاف کرے، زلزلے آ رہے ہیں، تسی سوشل میڈیا تے جا کے دیکھو، ترکی دے اندر ملک شام دے اندر زلزلہ آیا ہے۔ یہ حضرت عائشہ دے کولوں پوچھا گیا امی جی یہ دسو کہ زلزلے کیوں آندے نے، زلزلے آن دی وجہ کی ہوندی ہے؟ آپ نے ارشاد فرمایا میں مصطفیٰ کریم دے کولوں سنیا، حدیث مبارکہ دا مفہوم ہے، جس وقت فرمایا عورتیں بے حیا ہو جان، اپنے مرد چھڑ کے غیر مرداں دے کول جان، اور فرمایا جس وقت لوگ بے حیا اور آوارہ عورتوں نو لیا کے انہاں نو گان واسطے لگا دین، فرمایا بے حیائی عام ہو جائے، زنا عام ہو جائے، پھر فرمایا اللہ دے عذاب دا انتظار کرو، قریب ہے کہ تواڈے اوتے زلزلے آ جان۔ ہن اس دور دے اندر دیکھو یہ عام نہیں ہے، شادی دے ہوتے جڑا بندے کول چار پیسے آ جان دی کوشش ہوندی ہے فلانے کنجر نو سدنا تے فلانی نو سدنا، اور اس طریقے دے نال کیتا جانا۔ حدیث مبارکہ دے واسطے لفظ نے حضرت عائشہ کہندی نے کہ جس وقت بے حیا اور آوارہ عورتاں نو نچایا جائے گا، انہاں دے گانے سنے جان گے، پھر اللہ دی طرفوں زلزلیاں دا عذاب، اس دا انتظار کرو کہ ان قریب تواڈے اوتے زلزلے آ جان گے۔ تے ہر تیسرا بندہ جس دے کولوں چار پیسے وہ کہندا شادی سجدی تاں جس وقت خوب اللہ نو ناراض کیتا جاوے۔ زلزلیاں نو تے دعوت اسی آپ دے رہے ہیں، یہ حدیث مبارکہ یاد کر کے لے جاؤ۔ بزرگ جنہ دا گھر دے اندر چل دی ہے وہ گھر دے اندر شادی دے موقع تے حدیث مبارکہ سناؤ، حضور فرمایا جس وقت ایسی بے حیائی ہوئے گی، زنا عام ہو جائے گا، آوارہ عورتوں نو نچایا جائے گا، انہاں دے گانے سنے جان گے، پھر اللہ دی طرفوں یا پتھر برسن گے یا زمین پھٹ جائے گی، اللہ دا عذاب آ جائے گا۔ یہ شادیاں دے موقع تے سناؤ، یہ تو محبوب دا صدقہ ہے، نہیں تے ہر روز زلزلے آ جان۔ محبوب دا صدقہ ہے جڑا کدی کدا اللہ کہندا ہے آ جاؤ میری بارگاہ دی طرف، او توبہ کر لو، او میری بارگاہ دی طرف آ جاؤ۔ یہ اللہ نے ٹھیل دیتی ہے کہ ساسی گناہ کر دیں اس وقت ساڈے متھیاں تے نہیں لکھیا جاندا، دروازیاں تے نہیں لکھیا جاندا، ساڈے تے اس وقت پتھراں دی بارش نہیں ہوندی۔ یہ تو محبوب دا صدقہ ہے۔ اللہ کدی کدی کہندا ہے او یار اے دیکھ کے او ترکی دے اندر زلزلہ آیا ہے، او ملک شام دے اندر زلزلہ آیا ہے، او اے دیکھ کے توبہ کر لو، اے دیکھ کے ہی تسی توبہ کر لو۔ آج اسی اگر یہی دیکھ کے توبہ نہ کیتی، اور یہ بھی حدیثاں دے اندر لفظ فرمایا قریب ہے تواڈے تے پتھراں دی بارش ہوے، تانوں زمین دے اندر دنسا دیتا جاوے، ایسے ایسے بھی اللہ دی طرفوں عذاب ہون گے جس وقت بے حیائی عام ہو جائے گی۔ اس لیے جڑا آندا ہے ماما ناراض ہو جائے گا، چاچا ناراض ہو جائے گا، حضور فرماندے نے اگر تسی انہاں نو راضی کر دیں، اللہ نو ناراض کر دیتا، اللہ پھر حوالے بھی تانوں انہاں دے کر دے گا، انہاں دا محتاج کر دے گا۔ اس لیے کوئی خوشی دا ویلا آوے، غمی دا ویلا آوے، کدی بھی اللہ نو نہ بھولیا جائے، رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو نہ بھولیا جائے، اللہ رسول نو یاد کرنا، یہی دیکھنا کہ اگلی گھڑی ہو سکتا موت آ جاوے۔ جس وقت بندے دا خیال ہوئے نا ہو سکتا اگلی گھڑی موت آ جاوے، گناہ کر دیں۔ اور حدیث مبارکہ دا مفہوم ہے بندہ جس حال دے اندر مردا ہے اس حال دے اندر اٹھایا جاندا ہے۔ تے اگر اسی گناہ کر دیں مر گئے، اس حال دے اندر سارے محشر دے میدان چ لوگاں دے سامنے اٹھائے گئے تو رسوا ہو جائیں گے۔ اس لیے خنارا کوئی کڑی بھی ایسی نہ آوے جس وقت اسی گناہ دے اندر فوراً ہر جگہ جتھے کوئی نہیں دیکھدا، بے شک بند کمرہ ہے اوتھے بھی رب دیکھ رہا ہے، اوتھے بھی اللہ دیکھ رہا ہے۔ تے حضرت عائشہ صدیقہ جڑیاں نصیحتاں فرمائیں یہی فرمائیاں، فرمایا کدی بھی اللہ نو ناراض نہ کرنا، لوگاں نو راضی کر دیں، کدی بھی اللہ نو ناراض نہ کر لینا ہے۔ اس لیے خدا رہا ہے جڑے زلزلے آ رہے ہیں یہ اللہ دے عذاب نو خود دعوت دے رہی ہیں۔ شادی دا ویلا آوے تو کدی بھی غلط کام نہ کیتے جان، بلکہ شادی دے ویلے دے ہوتے محفل کرائی جاوے، حضور دا میلاد کرایا جاوے، پھر اللہ دی بارگاہ سے دعا کیتی جاوے، مولا اسی تیرے محبوب دا ذکر کیتا ہے، محبوب دے ذکر دے صدقے نال آن والے جوڑے نو مبارک کر،
مولا ساڈے گھر دے اندر برکت نازل فرما تے برکتاں اس وقت آن گیاں جس وقت اسی شادی دے موقع تے اسی خوشی دے موقع تے اللہ رسول نو راضی رکھاں گے. اس لیے کسے دا مشورہ نہیں لینا, اللہ رسول دا مشورہ لینا ہے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم کی فرمایا, اللہ کریم نے کی فرمایا, اس موقع تے کی کیتا جاوے, اس موقع تے کی کیتا جاوے. شادی دے موقع تے بھی قرآن دی تلاوت کیتی جاوے, حضور دا دین سنیا جاوے, حضور دا دین بیان کیتا جاوے, پھر پیدا ہونے والی اولاد نیک بندی ہے. اور حضرت بابا فرید الدین گنج شکر علیہ رحمہ دی ماں دے کول محلے دیاں بیبیاں آئیاں آ کے کہن لگیاں فرید دی ماں اسی ویکھیا ہے ساڈے بچے کھیل دے ہوندے, تیرا بچہ فرید بازار دے اندر ہوندا ہے لیکن کدی کھیلیا نہیں, او دی زبان تے درود و سلام جاری رہندا ہے, دی وجہ کی ہے؟ آپ فرماندیاں نے اس دے اندر کلا فرید دا کمال نہیں, اس دے اندر میرا بھی کمال ہے. میں کدی بھی بغیر وضو تو فرید نو دودھ نہیں پلایا. اچھی کہہ دو سبحان اللہ. کدی بغیر وضو تو فرید نو دودھ نہیں پلایا. جس وقت ماں پکیزہ ہوئے, باپ بھی پکیزہ ہون تے پھر اولاداں نیک پیدا ہوندیاں نے. اس لیے خدا را کوشش کرو شادیاں دے موقع دے اتے کدی بھی اللہ رسول نو ناراض نہ کیتا جائے. اور حضرت امیر معاویہ نے یہی وصیت کی تھی حضرت عائشہ صدیقہ نے کہ کدی اللہ نو ناراض نہ کرنا, اللہ نو راضی رکھنا. اور حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ آپ صحابی رسول, پھر حضور علیہ الصلوۃ والسلام دی وحی دے کاتب 40 صحابہ دی جماعت جنہاں نو حضور علیہ الصلوۃ والسلام نے قرآن جمع کرن واسطے مقرر فرمایا. انہاں وچوں حضرت زید بن ثابت اور حضرت امیر معاویہ پڑھے لکھے سن, لکھ بھی لیندے سن, پڑھ بھی لیندے سن. حضور فرمایا اے امیر معاویہ تسی میری وحی نو لکھنا ہے. یار قرآن لکھن واسطے حضور حضرت امیر معاویہ نو مقرر کر رہے ہیں. قرآن وہ کتاب اللہ فرماندا ہے جے دے اندر شک دی گنجائش ہی نہیں. انہاں دے اندر لسٹ دے اندر نا 40 صحابہ دے اندر حضرت ابوبکر صدیق دا بھی نا ہے, حضرت عمر دا بھی, حضرت عثمان دا بھی نا ہے. قرآن اکٹھے کرن والےاں دے اندر اور قرآن لکھن والےاں دے اندر نا حضرت امیر معاویہ دے. حضور دی وہی حضرت امیر معاویہ لکھ رہے نے. اور پھر غور کرنا بخاری شریف حدیث مبارکہ ہے اسی زیادہ سمجھدار ہیں یا حضور دی آل حضور دی اولاد زیادہ سمجھدار سی؟ حضور علیہ الصلوۃ والسلام خطبہ ارشاد فرما رہے نے. خطبہ ارشاد فرماندے حضور اپنے پتر امام حسن علی اشارہ کیتا اور اپنے قریب بٹھا لیا ممبر تے. فرمایا لوگوں سنو, اے میرا بیٹا حسن فرمایا سردار ہے تے فرمایا ان قریب ہے مسلمانہ دیاں 2 جماعتاں دے اندر صلح کرا جائے گا. تے حضرت امام حسن کنہ دے اندر صلح کرائی؟ حضرت امیر معاویہ. حضور فرما رہے نے 2 مسلمانہ دیاں جماعتاں دے اندر. حضور حضرت امیر معاویہ نو ہی مسلمان کہہ رہے نے, آپ دی جماعت نو بھی مسلمان کہہ رہے ہیں بخاری شریف دی حدیث مبارکہ. اور حضور علیہ الصلوۃ والسلام کہہ رہے ہیں حضرت علی اور انہاں دی جماعت دے اندر, اور یہ لڑائی تو ہوئی غلط فہمی تے سی. حضور فرما رہے ہیں میرا پتر سید ہے تے 2 مسلمانہ دیاں لڑدیاں ہوئیاں جماعتاں دے درمیان صلح کرا جائے گا. تو حضرت امام حسن صلح کرائی. اور پھر غور کرنا حضرت امیر معاویہ تے اعتراض کرن تو پہلا غور کر لینا الحمدللہ سی حسنی بھی ہاں حسینی بھی ہاں. حضرت امام حسن نے حضرت امیر معاویہ دے نال کیتی صلح تے اسی حضرت امیر معاویہ دے نال کدی ناراض نہیں ہو سکدے. تے امام حسین نے یزید دے نال کیتی جنگ تے اسی کدی یزید دے نال راضی نہیں ہو سکدے. اسی دونوں شہزادیاں دے غلام ہاں. امام حسن دسیا امیر معاویہ دا دامن پکڑ لو درست ہے, تے امام حسین دسیا یزید تو دور ہو جاؤ غلط ہے. اسی امام حسین دے بھی غلام ہاں, امام حسن دے بھی غلام ہیں. امیر معاویہ دے نوکر بن گئے اور یزید دے اسی دشمن بن گئے. کیوں؟ آل رسول دا دشمن ہو گیا. اچھی کہہ دو سبحان اللہ. جس طرح آل رسول فرمایا. پھر غور کرنا جس وقت آجی دور اے دور دے اندر دیکھنا پیر خلافت دیندا ہے کسی مرید نو, وہ دیکھدا ہے یار سمجھدار بھی ہے, اس چیز دا اہل بھی ہے, اس نظام نو چلا لے گا. یار 1400-1500 سال بعد دا پیر وہ تے مرید نو دیکھدا ہے شریعت تے چلدا ہے یا نہیں چلدا, اے اہل بھی ہے یا نہیں ہے.
وہ پیر ساری جانچ پڑتال کردا ہے تے حضرت امام حسن پوری امت ہی حضرت امیر معاویہ دے حوالے کر دیتی. تیرے کو اس دور دے پیر دے کول زیادہ نالج ہے، علم ہے، زیادہ سمجھ ہے، یا حضور دی آل امام حسن دے کولو زیادہ نالج سی؟ اور جس وقت امام حسن پوری امت انہاں دے حوالے کر دیتی، امیری انہاں نو عطا فرما دیتی، تو پھر اعتراض کسے اور تے نہیں بندا، اعتراض امام حسن تے بندا ہے. تے پتہ چلیا امیر معاویہ تے اعتراض کرن والا اصل چ حضرت امیر معاویہ تے نہیں اعتراض کردا، امام حسن تے اعتراض کردا ہے. امام حسن جس وقت ہر چیز عطا فرما دیتی، حضور فرمایا میرا پتر سردار ہے، یہ مسلمانوں دیا جماعتوں کے درمیان صلح کرا دے گا. جس وقت امام حسن انہاں دے حوالے امت کر چھڑی ہے تے اس لئی امام حسن نو منیا جائے گا. جڑے کہندے نے اسی آل نو بڑا مانتے ہیں، حضور دی آل نو، تے امام حسن حضور دی آل ہے، بڑے نواسے نے حضور دے. امام حسین تو وڈے نے، انہاں دی فہم فراست امام حسین تو زیادہ ہے. جس وقت انہاں نے فیصلہ فرما لیا، انہاں نے سارا حکم ارشاد فرما دیتا، تو پھر دوسرے کسی بندے نے حکم نہیں بنتا. اور پھر حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ او نے ایک زمانہ ایسا آیا، حضرت عبداللہ بن مبارک دے کولو پوچھا گیا، اے عبداللہ بن مبارک تسی کی کہندے ہو کہ حضرت امیر معاویہ افضل نہیں یا حضرت عمر بن عبدالعزیز افضل نے؟ تو آپ غصے دے اندر آگے فرمایا میں نے او دور دیکھنا پہ رہا ہے کہ جس دور دے اندر صحابی رسول دے نال غیر صحابی نو مقابلہ دیتا جا رہے ہیں. فرمایا لوگوں حضرت امیر معاویہ جس لشکر دے نال مل کے، جس گھوڑے دے اتے سوار ہو کے حضور دے نال مل کے کافراں دے خلاف جنگاں کیتیاں، فرمایا تسی پوچھ دے ہو حضرت امیر معاویہ دے گھوڑے دے نک دے اندر جو کٹا گیا مٹی گئی عمر بن عبدالعزیز تو او دے ورگے بھی نہیں. سبحان اللہ، عمر بن عبدالعزیز تو او دے جیسے بھی نہیں، تسی صحابی رسول حضرت امیر معاویہ دا مقابلہ کر دے ہو. پھر غور کرنا، حضور علیہ الصلوۃ والسلام حضرت امیر معاویہ دی بہن حضرت ام حبیبہ دے نال نکاح فرمایا، حضور انہاں دے نال رشتہ داری فرما رہے نے، حضور انہاں دے گھر نکاح فرما رہے نے. اور پھر حضور دعا کی تھی اللہم علم معاویہ الکتاب والحساب، اے اللہ میرے معاویہ نو کتاب دا بھی علم عطا فرما، حساب دا بھی علم عطا فرما. حضور انہاں واسطے دعاواں کر رہے نے، معاویہ نام لے کے دعاواں کر رہے نے. حضور علیہ الصلوۃ والسلام انہاں دی بہن دے نال نکاح فرمایا، حضور اس خاندان تو راضی ہو گئے، تو پھر کیویں بندہ کوئی اعتراض کرے گا؟ اس لیے 22 رجب حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دا عرس گرامی، 15 رجب حضرت امام جعفر صادق رضی اللہ تعالی عنہ دا عرس گرامی گزر گیا. تسی 22 رجب نو دونوں شخصیات نو اصال ثواب کرو، امام جعفر صادق دی بارگاہ چ بھی اصال ثواب پیش کرو اور حضرت امیر معاویہ دی بارگاہ چ بھی. کیوں؟ حضور دی آل بھی راضی ہو گئے، حضور دے صحابہ بھی راضی ہو گئے، تو حضور بھی راضی ہو جان گے. اور شروع دے اوتے آل اور اصحاب دونوں دی شان دے اوتے حدیثاں سنائیاں سی. حضرات کوشش کریا کرو، جلدی آیا کرو، انشاءاللہ ایتھے آنا تہاڈا وقت ضائع نہیں ہوئے گا. کچھ نہ کچھ لے کے جاؤ گے، خالی ہتھی نہیں جاؤ گے، تہاڈے کچھ نہ کچھ پلے پی جائے گا، کوئی قرآن دی آیت، کوئی حدیث مبارکہ. اس لیے آپ کوشش کریا کرو کہ جلدی آیا کرو، تاکہ جنی جلدی آؤ گے اور پھر آگے جس وقت تسی قرآن یا حدیث سننی ہے نا، حدیث مبارکہ دا مفہوم حضور فرمانے ہیں جڑا بندہ قرآن دی ایک آیت نو سمجھ لیندہ ہے، فرمایا ایک آیت دا مفہوم سمجھ لینا 100 نفل پڑھن نالو افضل ہے. ایتھے آ کے بیٹھتی ہو بزرگ پہلا آنے نے، جڑا بندہ پہلا آندا وہ خالی نہیں جاندا. 100 نفل بندہ پڑھ لے، 100 نفلاں تے کنی دیر لگدی ہے؟ یہ 40 منٹ یا 35 منٹ تو زیادہ ٹائم لگتا ہوئے گا. حضور فرماندے نے ایک قرآن دی آیت جڑا سمجھ لیندہ ہے، مفہوم سمجھ لیندہ ہے، فرمایا 100 رکعت نفل پڑھن نالوں زیادہ افضل ہے. اور فرمایا جڑا بندہ پورا قرآن دا ایک باب سمجھ لیندہ ہے، فرمایا 1000 رکعت نفل پڑھن نالوں افضل ہے. اس لیے اتھے آ کے قرآن سنو گے، حدیث سنو گے تو نیکیاں دے نال جولیاں بھر کے لے جایا کرو گے. اس لیے کوشش کریا کرو احباب، جلدی آیا کرو. اللہ کریم کی بارگاہ سے دعا ہے کہ اللہ